الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. ہم دے کے بیٹھ جاؤ. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اذکروا اللہ اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وَأَصِیلا. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین و محترم، اج دے خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے ذکر الہی دے حوالہ دے نال گزارشات کرانگا. حضرات، اللہ دا ذکر یہ بہت بڑی چیز ہے. ساری عبادات تو بہترین عبادت جو ہے وہ اللہ دا ذکر ہے. اور اللہ دا ذکر کرنا ہے تو کثرت دے نال کرنا ہے. اللہ دے ذکر دے ذریعے انسان اپنے خالق و مالک دا بڑا ہی قرب حاصل کر لیندے. تو اس واسطے اللہ کریم نے اپنی کسی عبادت واسطے یہ حکم نہیں فرمایا کہ انہوں کثرت دے نال کرو، لیکن اپنے ذکر دی واری فرمایا کہ سنو کثرت نال کرو. نماز دا حکم ہے کہ 5 وقت نماز ادا کرے، نوافل ادا کرے، رمضان دے روزے فرض رکھے، زندگی دے اندر حج فرض ہو گیا ہے، ایک دفعہ حج کر لے، پھر توفیق ملتی ہے، بار بار رغبت دلائی ہے، نفلی روزے دی رغبت دلائی ہے، نفلی حج دی رغبت دلائی ہے، عمرے دی رغبت دلائی ہے، نوافل ادا کرن دی رغبت اللہ دے رسول نے دلائی ہے. لیکن اللہ کریم نے
اپنے ذکر واسطے اے حکم فرمایا اپنے ایمان والے بندیاں نو کہ میرا ذکر اس نو کثرت دے نال کیتا جائے۔ ذکر صرف یہی نہیں کہ آدمی تسبیحات ادا کرے، سبحان اللہ پڑھے، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، تو یہی ذکر ہے۔ نہیں، اللہ دے حکم نو من کے اللہ دے احکامات اتے عمل کر کے ہر وہ کم جیڑا ان دی رضا والا ہے جندے تے وہ رب راضی ہو جاندہ ہے، او اعمال انسان کثرت نال کردہ رہندہ ہے، تو یہ سمجھے کہ وہ اپنے اللہ دے ذکر وچ لگیا ہے۔ تو آؤ ذرا توجہ فرمانا، اللہ ذوالجلال والے کرام نے اپنے قرآن دے اندر اس بات دا حکم فرمایا۔ اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ، اے ایمان والیو اذکروا اللہ، اللہ دا ذکر کرو، ذکرن کثیرا، تے کثرت دے نال ان دا ذکر کرو، وَسَبِّحُوهُ بُکْرَةً وَأَصِیلًا، تے صبح و شام اس دی تسبیح بیان کرو۔ حضرات میرے تے تواڈے محبوب پیغمبر دے متعلق اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر خود بھی اللہ دا ذکر بڑی کثرت دے نال فرماندے، اس واسطے ایمان والیاں نو اللہ پاک نے حکم دیتا ہے، او میرے ایمان والے بندو میرا ذکر کثرت دے نال کرنا ہے، میرا ذکر بہت زیادہ کرنا ہے۔ اللہ دا ذکر ہے ہی بہت عظیم ہے۔ اللہ فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر، ولذکر اللہ اکبر۔ فرمایا میرا ذکر جو ہے بہت بڑا ہے، اس واسطے لوگوں اللہ دا ذکر بہت کثرت دے نال کرنے، زیادہ اللہ دے ذکر دے اندر انسان اپنی زندگی دے لمحات گزارے۔ اللہ جی کنہ کو ذکر کرے، کیڑے انداز نال تے کس طرح کرے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک وقنا عذاب النار۔
رب العالمین نے قرآن اندر اعلان فرمایا اور دوست ذرا غور کرنا آدمی دی زندگی دے اندر تینی تے حالتاں نے یا بندہ کھڑا ہوندا ہے یا بندہ بیٹھ جاندا ہے یا بندہ لیٹ جایا کردا ہے اللہ کریم اپنے قرآن دے اندر فرما رہے ہیں اور میرے بندے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم کھڑے تے تد بھی میرا ذکر کر بیٹھے تے تد بھی میرا ذکر کر لیٹے تے تد بھی میرا ذکر کر او بندے ہر حال دے اندر اللہ دا ذکر کرتا رہنا اپنی دکان تے کھڑے تے اللہ دا ذکر کرتا رہے اور تیرا دکان تے حلال کمانا ہی رب دا ذکر ہے تیرا دکان تے کاروبار تے کھڑا ہو کے سچ بولنا تے جھوٹ تو بچ جانا یہ بھی اللہ دا ہی ذکر ہے وہ سچ بول دا اس واسطے کہ رب دے رسول دا حکم سچ بولنا ہے تو سچ بولیا تے ذکر رب دا کیتا جھوٹ تو بچ گیا تے ذکر رب دا کیتا حلال کمایا ذکر رب دا کر رہے ہیں حلال کھا رہے ہیں تے اولاد نو کھلا رہے ہیں ذکر اپنے رب دا کر رہے ہیں حرام تو بچدا جا رہے ہیں اپنی اولاد نو حرام کھلان تو بچا رہے ہیں تے ذکر اپنے رب دا ہی کر رہے ہیں کیوں تیرے دل اندر اس رب دا ڈر تے خوف آیا ہے اس واسطے تو حرام تو بچ گیا ہے تیرے دل اندر اللہ دا ڈر تے خوف آ گیا ہے اس واسطے تو جھوٹ بولن تو بچ گیا ہے تیرے دل اندر پاویں تنہائی اندر ہے پاویں لوگاں دے سامنے تو سے چگلی تے غیبت نہیں کردا تیرے دل اندر رب دی یاد ہے تیرے دل اندر رب دا ڈر تے خوف ہے اور رب دا ڈر رکھنے تے ان دا ذکر ہی کر رہے ہیں رب دا خوف رکھنے ان دا ذکر ہی کر رہے ہیں گناہاں تو بچنے تے ان دا ذکر ہی کردا جا رہے ہیں اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم کھڑائیں تے اللہ دا ذکر کر بیٹھیں تے تد بھی اللہ دا ذکر کر لیٹیں تے تد بھی اللہ دا ذکر کر اے جیڑا رب دے ذکر والی عبادت ہے رب دے ذکر والا عمل ہے بھی بہت بڑا تے بڑا آسان ہے اور رب کیوں کہہ رہا ہے ہر حال اندر میرا ذکر کر رب اپنے مومن بندیاں نو اے حکم کیوں دے رہا ہے کہ میرا ذکر کثرت دے نال کر کیونکہ ذکر کرن واسطے نہ کوئی پیسے دی ضرورت ہے ذکر کرن واسطے میاں نہ کوئی دولت دی ضرورت ہے ہاں حج کرنی ہے تے پیسے دی ضرورت ہے عمرہ کر دے تے پیسے دی ضرورت ہے قربانی ادا کر دے انہوں پیسے دی ضرورت ہے لیکن رب دا ذکر ایسی عبادت ہے رب دا ذکر ایسا عمل ہے تائیں تے رب کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرن کثیرا او میرے ایمان والے بندو میرا ذکر کرو تے کثرت دے نال کرو اے بغیر پیسے آندے اللہ دا ذکر بندہ کر دے بغیر کسے تھکاوٹ دے اللہ دا ذکر بندہ کر لیندہ ہے ہر حالت دے اندر دوستہ زبان ہلائے اچھی نہیں بھی بول دا ایستا آواز
آواز دے نال تسبیحات پڑھ رہا ہے، آہستہ آواز نال اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے، رب دا ذکر ہوندا جا رہا ہے۔ اس واسطے اپنے اندر اس صفت پیدا کر کہ رب دا مینو آرڈر آ گیا ہے، میرے رب دا مینو حکم آ گیا ہے کہ میں کثرت دے نال اس رب دا ذکر کرنا ہے۔ اندہ فائدہ کی ہوئے گا؟ اللہ فرماندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ۔ اور رب دا ذکر کرنے والے ہو، اندہ فائدہ کی ہوئے گا؟ اپنے اللہ دا ذکر کرنے والے نو رب العالمین انعام کی دے رہے ہیں، فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ۔ میرے بندے تو مینو یاد کر، میں تینو یاد کرانگا، میرا ذکر کر، میں تیرا ذکر کرانگا۔ کتنا بڑا انعام ہے اور دوستا جنو رب یاد کرے اور جن دا ذکر رحمان کرے، اپنے فرشتیاں دی جماعت اندر کرے، اندے تو بہترین انسان اور کیڑا ہو سکتا ہے؟ اس کائنات دی اندر کسے وڈیرے دے کول اگر کسے بندے دا ذکر ہو جائے وہ پھولدا نہیں سمجھدا، فلاں چودھری دے دربار اندر میرا ذکر ہو گیا ہے۔ وزیر اعظم کسے دا ذکر کرے وہ بندہ بڑا خوش ہو جاندے، میرا ذکر وزارت دے اندر ہوئے، وزیر اعلیٰ کرے وہ بندہ خوش ہو جاندے، میرا ذکر وزیر اعلیٰ نے کیتا ہے، کسے جرنل نے کیتا ہے، کسے کرنل نے کیتا ہے، مولوی ذکر کرے بندہ خوش ہو جاندے، پیر ذکر کرے بندہ خوش ہو جاندے، کوئی وڈیرا اعلیٰ ذکر کرے بندہ خوش ہو جاندے۔ اور دنیا جہان دے لوگوں وہ کتنا نصیبہ والا، وہ کتنے مقدر والا انسان ہے جن دا ذکر اور تو فرشتے بیٹھ کے اپنے رب دا ذکر کریں گا، عرش تے بیٹھ کے تیرا رب تیرا ذکر کرے گا۔ وہ کتنا عظیم انسان ہے۔ اللہ فرماندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، جے چاہنا نا میرا ذکر رب کرے، میرا ذکر مینو پیدا کرنے والا کرے، میرے ذکر میرا دادا کرے، میرا ذکر میرا پروردگار کرے، پھر دوستا اس رب دا ذکر کریا کر تے کثرت دے نال کریا کر، اور کی فائدہ ہوئے گا؟ آنا اللہ دے قرآن تے ذرا غور کر۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اے نہیں کہ مرد ذکر کر دینے تے انم تے رب راضی نانا، عورتاں بھی کثرت دے نال رب دا ذکر کر دیا نے تے رب عرش بری تے اونا دا بھی ذکر کرے گا۔ اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ ایک دن پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دیا نے، اللہ دے محبوب پیغمبر قرآن مجید دے اندر مردان دا بہت کثرت نال ذکر ہویا ہے، کوئی اعمال دا ذکر ہوندہ ہے، مردان دا ذکر ہوندہ ہے، ساڈا عورتان دا ذکر نہیں۔ واہ میری ربا ادھر فرشتے بہ کے میری ماں بول دیے، رب نے عرشہ تو قرآن نازل کر دیتا، اللہ پاک نے میرے پیغمبر تے قرآن اتاریا، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات
والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ سارے اعمال دا ذکر کر کے تے آخر تے رب فرماندے نے والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت دے نال اللہ دا ذکر کرن والے مرد، کثرت دے نال اللہ دا ذکر کرن والی عورتاں، میرے یا ربا جڑے تیرے بندے کثرت دے نال تیرا ذکر کرن والے نے، کثرت دے نال ربا تیریاں بندیاں ذکر کرن والیاں نے، انہاں واسطے انعام کی ہے۔ اللہ فرماندے نے اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما۔ رب اعلان فرما رہا ہے جڑے کثرت دے نال میرا ذکر کرن والے نے انہاں واسطے مغفرت بھی ہے تے اجر عظیم بھی ہے۔ حضرات جے تے چاہندے ہو رب سانو معاف کر دے، ساڈیاں معافیاں دے، رب اعلان کر دے، ساڈے گناہاں دے رب معافی دا قلم پھیر دے، ساڈے گناہ رب بخش دے، اجر سانو بہت بڑا رب عطا کر دے، پھر اپنے اندر اے صفت پیدا کر لے، ہر جوان کثرت نال اللہ دے ذکر دی اپنے اندر صفت پیدا کر لے، ہر میرا بزرگ اپنے اندر رب دا ذکر کثرت نال کرن دی اے صفت پیدا کر لے۔ او میرا بھائی ہر جوان اے صفت پیدا کرے، میری ماں میری بہن بیٹی کثرت دے نال اللہ دا ذکر کرن والی اے صفت پیدا کر لے۔ اے کیویں پیدا ہوئے گی دوستو؟ اگر چاہندے ہو اسی اس صفات میں شامل ہو جائیے، اللہ سانو اس صفت نال نواز دے، پھر ان دا بڑا آسان طریقہ ہے والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت دے نال اللہ دا ذکر کرن والے مرد، کثرت دے نال اللہ دا ذکر کرن والیاں عورتاں، ان کیویں کثرت نال رب دا بندہ ذکر کر سکتا ہے؟ 5 نمازاں پڑھدا ہے، جدوں 5 نمازاں پڑھدا ہے اللہ دا ذکر ہو گیا۔ دوستا 5 نمازاں فرضاں دا پابند ہو جانا اللہ دا ذکر ہو جائے گا۔ نفلی نماز دا پابند ہو جا، نفل کثرت نال پڑھیا کر، رب دا ذکر کثرت نال ہو جائے گا۔ تہجد دی نماز ادا کرن والا بن جا تو رب دا ذکر کثرت کرن والا بن جائے گا۔ اشراق دی نماز پڑھن والا بن جا تو رب دا ذکر کثرت نال کرن والا بن جائے گا۔ ضحیٰ دی نماز میاں پڑھن والا بن جا، رب دا ذکر کثرت نال کرن والا بن جائے گا۔ اللہ اللہ کھانا کھان لگے ہے دعا پڑھ کے کھانا کھا، رب دا ذکر کثرت نال کرن والیاں وچ شامل ہو جائے گا۔ کھانے تو بعد پھر الحمدللہ دعا پڑھ لے، رب دا ذکر کثرت نال کرن والیاں وچ شامل ہو جائے گا۔
گا اپنے گھر داخل ہونا جیڑی دعا نبی دسی ہے وہ پڑھ کے گھر وچ داخل ہو گھروں نکل آئے جیڑی دعا نبی فرمائی ہے میرے آقا نے سکھلائی ہے جس دعا دا نبی نے تعلیم دیتی ہے گھروں نکل دیا دعا پڑھنا یہ صفت اللہ تینوں ان صفات والے لوگوں میں شامل کر لے گا بازار وچ جان لگے ہے نبی نے دعا سکھلائی ہے بازار جان لگے ہیں دعا پڑھ لے اللہ تینوں کثرت نال ذکر کرن والے لوگوں میں شامل فرما لوے گا مسجد وچ داخل ہون لگے ہیں نبی نے دعا سکھلائی ہے دعا پڑھ کے مسجد وچ داخل ہو جا مسجد وچوں باہر نکلنا ہے دعا پڑھ لینا میاں بیت الخلا وچ جانا ہے جان لگی ہے باہر دعا پڑھ لے جدوں باہر نکلنا ہے وہ تو نبی نے دعا دسی ہے وہ تو دعا پڑھ لے بستر تے لیٹنا ہے نبی نے طریقہ بھی دسیا نبی نے دعاواں تے اذکار بھی سکھلائے وہ پڑھ کے بندہ سو جاندہ ہے اللہ انہوں انہاں لوگاں میں شامل فرمائے گا رات اٹھ دائے نبی نے پھر دعاواں سکھلائیاں وہ دعاواں پڑھ کے اٹھ دا بیدار ہو جاندہ ہے اٹھ دا رب دا ذکر کر دا ہے اللہ انہاں لوگاں دے اندر شامل فرما لے گا حضرات اذکار کر دا ہے جس مقام تے نواں چن ویکھیا چن چڑھے تے دعا پڑھ لئیے آئے آئے میاں شیشہ ویکھیا ہے آئے نہ وہمدہ ہے انہیں دعا پڑھ لئی نبی نے دعا سکھلائی ہے سواری تے سواروں لگ دا ہے انہیں دعا پڑھ لئیے آپس وچ ملاقات ہوئی ہے انہیں السلام علیکم کہہ دیتا ہے انہوں ملن آئے انہوں الوداع کر دا ہے انہیں نبی دی دسی دعا پڑھ کے انہوں الوداع کر دیتا ہے اور میرے پیغمبر نے تے قدم قدم تے دعاواں سکھلائیاں نے اگر بندہ دعاواں پڑھ دا ہے وہ بندہ ذکر رب دا کر رہا ہے ان دے اندر صفت پیدا ہو جائے گی تے اللہ فرماندے نے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا آج تو بعد اپنے دل اندر دوستہ تحیہ کر لے رب نال وعدہ کر لے ربا تیرا حکم آگے ہے ان ساڑی جیڑی باقی زندگی ہے وہ اسی تیرے ذکر اندر ہی گزاران گے تے کثرت دے نال گزاران گے رات تے تد تیرا ذکر ہوئے گا بستر تے ربا تیرا ذکر ہوئے گا گھر وچ گئے تے ذکر تیرا ہوئے گا دکان تے گیا ربا ذکر تیرا ہوئے گا دفتر وچ گیا اللہ ذکر تیرا ہوئے گا مجلس وچ گیا اللہ ذکر تیرا ہوئے گا تے جدو اینا کثرت دے نال دوستا تو رب دا ذکر کرے گا اللہ واللہ انعام مل جائے گا اعد اللہ لہم مغفرتا وَأَجْرًا عَظِيمًا اللہ فرماندے نے جیڑا میرا کثرت نال ذکر کرے گا ان دے واسطے مغفرت بھی ہے تے اجر عظیم بھی ہے حضرات نہیں ہو سمجھیا رب دا ذکر کرن دا فائدہ کنا ہے ذرا غور دے کر ذکر رب دا کرے اللہ کنے انعام عطا کر دے ذکر رب دا کرے اللہ کنج بشارتہ دیندہ ہے میرے تے رب نے الہ آج میں تے تو سمجھنے بلکہ جدر بھی نظر ماری جائے میرے
تیرے ملک دے حالات ہی ایسے بن گئے نے، ہر بندہ ہی پریشان پریشان نظر آندا ہے، کاروباری معاملات اندر تینوں دوست پریشان نظر آن گے، گھر دے کھان پین دے معاملات اندر لوگ پریشان نظر آ رہے ہیں، اور دوستا اے نہ حکمرانا تے تینوں پریشانی کرنا ہے، اس پریشانی دا حل کی ہے؟ اور رب نال جڑ جا، اللہ دے ذکر نال جڑ جا، جدو اللہ دا ذکر کثرت نال کرے گا اللہ یہ پریشانیاں ساریاں دور کر دے گا۔ اج دل جیڑا ہے او اطمینان دی اندر نہیں، دل بے چین ہو جاندا ہے، بندہ بڑا بے چین تے پریشان ہوندا ہے، احباب دوستانوں ملدا ہے، شکوہ کردا ہے میں بڑا پریشان، اپنے گھر جانا تے پریشان، اپنے کاروبار تے جانا تے پریشان، دکھی پریشان بندہ اپنے دکھڑے سناندا ہے، اپنی سوچ دے مطابق اپنے ذہن دے مطابق اندہ دکھڑا سنن والا کہے گا یار تو تنہائی اندر نہ بیٹھیا کر، پریشان جو ہو جانا ہے، بیوی بچیاں وچ بہ جایا کر، پریشان جو ہو جانا ہے، کدرے مصروف ہو جایا کر، جویں دا ذہن اوویں دی بات کردا ہے نا، آندا ہے پریشان ہو جانا ہے، موبائل دیکھ لیا کر، پریشان ہو جانا ہے، ٹی وی دیکھ لیا کر۔ جے کوئی صاف دل والا رب والا بندہ ہوئے گا وہ آکھے گا یار پریشان ہو جانا ہے، رب دے کارا کی نماز نیت لیا کر، پریشان ہو جانی ہے بی بی ہے کر نماز پڑھن لگ بھی کر، پریشان ہو جانا ہے میرے جوان ویرا رب دے قرآن دی تلاوت شروع کر لیا کر، پریشان ہوئے تیرے پریشانی دا حل جیڑا ہے اور رب آپ دس رہے میرے سینے اندر دل سجایا تے میرے رب نے سجایا تو آڈے سینے دے اندر لوگوں دل سجایا میرے رب نے سجایا جیڑا جس چیز نو بناندا ہے انو چلاندا علم بھی انو ہی ہوندا ہے، میرے رب نے دل بنایا دل نو دل دے اندر رب نے سینے اندر سجایا اس رب دے قرآن نو ہی پوچھ لینے اللہ تیرا قرآن ہی سانو دس دے، بندے پریشان ہو گئے عورتیں پریشان ہو گئی، اللہ فرماندے نے الذین آمنو الذین آمنو وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ رب العالمین فرماندے نے ایمان والا اپنے دل نو سکون پہنچاندا ہے، اپنے دل نو راحت پہنچاندا ہے تے میرے ذکر دے نال پہنچاندا ہے، پتہ یہ لگیا دل نو سکون ملدا ہے اللہ دے ذکر نال ملدا ہے، تو رب دا ذکر کرنا شروع ہو جا اللہ تیرے دل نو سکون پہنچا دے گا۔ اوے پریشانی دے اندر اپنی زندگی کٹنے والے دکھان دے اندر اپنی زندگی دے ایام کٹنے والے دکھ کٹ دے تے میرا رب کٹ دے، پریشانیاں دور کر دے تے میرا رب کر دے، انو یاد تے کر رب اندے فذکرونی اذکرکم، میرے بندے تو میں نو یاد کر میں تے نو یاد کرانگا، یاد کر اپنے رب نو ذکر کر اپنے رب دا اللہ دل نو سکون پہنچا دے گا۔ پتہ لگیا اے ذکر دی بہت بڑی فضیلت ہے، ذکر دی بہت بڑی حمیت ہے، جیڑا ذکر رب دا کردا ہے اللہ ذوالجلال دے دل نو سکون عطا کر دیندا ہے۔ اللہ اللہ میرے بھائی رب العالمین تائیں تے
حکم فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ او ایمان والے لوگو میرا ذکر کرو تے ذکر بھی کثرت دے نال کرو۔ مینوں یاد آیا امام الانبیاء جناب محمد رسول اللہ کہو صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ ذوالجلال کہندے نے، رب فرما رہے نے میں اپنے بندے دے گمان دے مطابق ہی چلنا، میں اپنے بندے دے گمان دے مطابق جیڑا میرا بندہ مینوں ملنا پسند کردا ہے رب فرماندے نے میں انہوں ملنا پسند کرنا۔ میرا بندہ اب میرا ذکر اپنے دل اندر کردا ہے رب فرماندے نے میں اپنے بندے دا ذکر اپنے دل اندر کرنا۔ میرا بندہ ذرا اچھی آواز نال میرا ذکر کردا ہے، میں اپنے بندے دا اچھی آواز نال میں رب بھی ذکر کرنا۔ رب فرماندے نے میرا بندہ اگر مجلس اندر میرا ذکر کردا ہے تے میں اپنے اس بندے دا بہترین رب دی فرشتیاں دی مجلس دے اندر اپنے اس بندے دا ذکر کرنا۔ میرا بندہ میرے والے ایک گٹھ چل کے آندا ہے، میں اپنے بندے وال ایک ہاتھ چل کے جانا۔ میرا بندہ میرے والے ایک ہاتھ چل کے آندا ہے، رب کہندے نے میں اپنے بندے دے وال دو ہاتھ چل کے جانا۔ میرا بندہ میرے وال آہستہ آہستہ چل کے آندا ہے، میں اپنے بندے وال دوڑ کے جانا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ نو یاد کر، رب دا ذکر تے کرنا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرات میرے وال ذرا توجہ کرے آجے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے ایسے جڑے لب دے پھر دے میں اللہ دی زمین تے آکے رب دے فرشتے چکر لگا رہنے، اے تلاش کی کر دینے رب دے پیارے فرشتے کی لب دینے کی ڈھونڈ رہنے۔ اوے چولاں دی بوری رب دے فرشتے نہیں لب دے، رب دے فرشتے آٹے دا توڑا تے نہیں لب دے، اے مریم نواز آٹے دا توڑا تقسیم پہ کران دیئے، رب دے فرشتے اے تے لین واسطے نہیں آئے۔ اللہ اے فرشتے تیرے پیارے فرشتے زمین تے کی تلاش کر دے پھر دے میں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے فرشتے لب دے میں کتھے او مجلس جیڑے رب دا ذکر کرنے والے، اللہ اللہ کرنے والے، رب نو یاد کرنے والی مجلس، رب دا ذکر کرنے والے لوگاں نو فرشتے تلاش کر دے میں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انج ایک مجلس لگی ہے رب دا ذکر کرنے والے بندے آندی، جدوں فرشتے ویندے نے پھر ایک دوسرے نو آوازاں دیندے نے، آؤ جس چیز دے اسی متلاشی سانا، جیڑی چیز نو لب رہے ساں، ایتھے او بیٹھے نے لوگ اللہ دا ذکر کرنے والے، اللہ نو یاد کرنے والے، مسجد وچ بیٹھے نے تدوی کتے اور جگہ تے رب دا ذکر کرنے والے بیٹھے نے تدوی، کوئی قرآن پڑھ رہے ہے، کوئی قرآن سن رہے ہے، کوئی تران درس دا قرآن دے رہے ہے، کچھ لوگ
لوگ سن دے پینے نبی دی حدیث سنان والا مجلس وچ بہ کے میرے پیغمبر دی حدیث سنا لیا ہے ایک سنا رہے تے دوجے سن رہے ہیں انہاں دا مقام اللہ دیا مرتبہ تے شان کنی ہے آقا فرماندے نے فرشتے آواز دیندے نے ایس مجلس نو اسی تلاش کر رہا اللہ تے ذکر کرن والے لوگاں دی مجلس تلاش کر رہا آگے رب تے فرشتے ان جیتے مجلس رب تے ذکر کرن والے ہم نے لگائی ہے اے فرشتے رب دے ان دے دوالے گھیرا پا لیندے نے انہاں تے اپنے پرم دا سایہ کر لیندے نے آئے اللہ میں تیری عزت عظمت تو صدقے جاوا تینو انہاں مومن اپنے ذکر کرن والے بندیانا پیار تے محبت کنیاں نے فرمایا رب دے فرشتے اپنے پرم دا انہاں تے سایہ کر دینے انج فرشتے اتے چل دے اس مجلس تو لے کے پہلے آسمان دیاں بلندیاں تک فرشتے پہنچ جاندے نے اللہ اللہ رب دا ذکر کرن والے جدو انہاں دی مجلس ختم ہوندی ہے میرے آقا فرماندے نے اے رب دے فرشتے واپس آسمان وال جاندے نے رب العالمین جان دیتے ہیں میرے رب تو بھلا کیڑی چیز چھپی ہے رب تے سب کچھ جاندہ ہے ان دے باوجود رب العالمین اپنے نہ فرشتیاں نو پوچھ دینے میرے فرشتیوں کتھوں آئے ہو تے کی کر دے فرشتیاں دینے اللہ فلاں جگہ تے تیرے بندے تیرا ذکر کر رہا سن اللہ فلاں جگہ دے تیرے ذکر دی مجلس لگی محفل لگی رب العالمین فرماندے نے او میرے بندے جڑے میرا ذکر کر رہے او آمدے کی سن اللہ تینو یاد کر رہے تیری تسبیحات بول رہے اللہ تیری ثنا کر رہے اللہ تیریاں تعریفہ کر رہے رب العالمین فرماندے نے میرے فرشتیوں جڑے میرے بندے میرا ذکر کر رہنے مینو یاد کر رہنے میری پاکیزگی بیان کر رہنے میری حمد بیان کر رہنے کیا اونا میرے بندیاں نے مینو ویکھیا اللہ جی اونا ویکھیا تے نہیں رب العالمین فرماندے نے جے او میرے بندے مینو ویکھ لین فرشتے آندے نے اللہ اجے تے ویکھیا کوئی نہیں تیرا دیدار کیتا نہیں انی تسبیحات کر رہنے انہاں تیرا ذکر کر رہنے عرشاں والیا اگر وہ تیرے بندے تیرا دیدار کر لین تینو ویکھ لین اور زیادہ ذکر کرن والے بن جا رب العالمین اپنی انہاں فرشتیاں نو فرماندے نے میرے فرشتیوں مینو ایتے دسو نا او میرے بندے آندے کی نے مانگ دے کی نے اللہ تیرے بندے تیرے کولوں تیری جنت دا سوال کر دے کادا جنت دا سوال کر دے اوہ آخر نو جنت مل جائے اندے جائیتے کامیابی کوئی نہیں دنیا تے آج نہیں تے کل مک جائے گی اصل زندگی تے آخرت دی زندگی ہے آمدے نے ربا تیرے بندے جنت دا سوال کر دینے اللہ فرمان دینے میرے فرشتے ہو میں نو ایتے دسو نا اونا میرے بندیاں نے میری جنت نو ویکھیا ہے اللہ ویکھیا تے کوئی نہیں رب فرمان دینے اگر وہ میری جنت نو ویکھ لین اللہ جے ویکھیا نہیں امنا اونا تے دل وچ شوق ہے اے تیرے بندے اگر تیری جنت نو دیکھ لے ارس اور زیادہ ود جائے اللہ فرمان دینے میرے فرشتے ہو اور میرے بندے ہو کی کر دینے کی اب دینے اللہ تیرے کولوں جہنم دی پناہ مگ دینے رب فرمان دینے میرے فرشتے ہو میرے بندیاں نے
جہنم نو دیکھے آئے اللہ دیکھیا نہیں فرمایا جے دیکھ لین اللہ جے جہنم نو دیکھ لین تے بہت زیادہ ڈرن والے ہو جائے اللہ اور زیادہ پناہ منگن اوے کن رب کی اعلان کردہ او میرے فرشتیوں جاؤ میں انہاں اپنے بندیاں نو معاف کر دیتا ہے او نہ میرا ذکر کرن والے بندیاں نو میں معاف کر دیتا ہے اللہ اللہ ایک فرشتہ آندہ ہے اللہ جی او نہ بندیاں دے اندر اس مجلس تے محفل دے اندر ایک بندہ انجدہ بھی جندہ ارادہ تے ذکر دا کوئی نہیں سی ارادہ تے ذکر دا کوئی نہیں ایویں گزریا اللہ تیرے نیک بندیاں اندر تیرا ذکر کرنے والے بندیاں دے اندر ربا وہ بھی بندہ بہ گیا رب بیٹا مہربان جے اپنا ذکر کرنے والے تے رب نہ راضی ہے اے مجلس دے رب نہ خوش ہے اللہ فرماندے نے او میرے فرشتیوں جاؤ گواہ ہو جاؤ جیڑا بندہ ہون جی اے میرے ذکر دی مجلس میں جا کے بہ جاندہ ہے فرشتیوں گواہ ہو جاؤ میں اس بندے نو بھی معاف کر دیتا ہے کتنا فائدہ اللہ دے ذکر دا او دوستا مجلس لگانی ہے رب دے ذکر دی لگا مجلس بیٹھنا ہے ایسی مجلس دا انتخاب کر جتے رب دا ذکر ہو رہا ہوئے ایسی مجلس دا انتخاب کر جتے رب دا قرآن پڑھیا جا رہا ہوئے ایسی مجلس دا انتخاب کر جتے قرآن دا درس ہو رہا ہوئے ایسی مجلس دا انتخاب کر جتے نبی دی حدیث دا درس ہو رہا ہوئے ایسی مجلس دا انتخاب کر جتے اسلام دا تذکرہ ہو رہا ہوئے اور تو اس مجلس اندر بیٹھیں گا میرا رب تیرے گناہوں معاف کر دے گا حضرات رب العالمین تائیت ایمان والے انو اے حکم فرما رہنے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا ذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرتا واسیلا حضرت ابو سعید خضری کو رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا پروانہ میرے نبی دا زیابی ہے اے بیان کر دینے ایک دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انج کی ویندے نے کچھ لوگ بیٹھے نے مجلس لگی ہے اے نبی دا پروانہ حضرت امیر معاویہ او مجلس دے اندر آ جاندے نے تے آکے انہاں نو پوچھ دینے انہاں لوگاں نو پوچھ دینے حضرت امیر معاویہ تسی اس جگہ دے کادے واسطے بیٹھے ہو او جواب دیندے نے اسی اللہ دا ذکر کرن واسطے بیٹھے اوے کو رب دے ذکر دی مجلس رب دیا کٹی پیاری تے محبوب ہے آمدے نے اسی اللہ دا ذکر کرن واسطے بیٹھے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نانو کہن لگے اللہ دی قسم ہے تسی اس واسطے بیٹھے ہو اللہ دی قسم ہے تسی رب دے ذکر واسطے بیٹھے ہو وہ آمدے نے اللہ دی قسم ہے اسی رب دے ذکر واسطے بیٹھے حضرت امیر معاویہ فرماندے نے میں کوئی تو انو جھوٹا نہیں سمجھدا اس واسطے تو آڈے کولو میں قسم نہیں لے رہا میں تو انو جھوٹا نہیں سمجھدا بلکہ حضرت امیر معاویہ فرماندے نے جی میں تو آڈی مجلس نو ویکے ہے میں تو آڈے کولو سوال کیتا ایویں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کچھ صحابہ دی مجلس لگی ہے میرے آقا
تشریف لے جاندے نے او مجلس والیاں نو اللہ دے پاک نبی نے فرمایا میرے صحابہ تسی کادے واسطے جمع ہوئے گے کادے واسطے بیٹھے ہو صحابہ کو عرض کر دینے اللہ دے نبی اسی رب دا ذکر کر رہے ہیں رب دے ذکر واسطے بیٹھے ہیں میرے مصطفیٰ نے فرمایا اللہ دی قسم ہے تسی رب دے ذکر واسطے ہی بیٹھے ہو آمدے نہیں اللہ دی قسم ہے اسی رب دے ذکر واسطے ہی بیٹھے ہیں میرے آقا فرماندے نے میں تو انہوں جھوٹا نہیں سمجھدا اس واسطے قسم نہیں لے رہا اگلی گالتے دوست ذرا غور کر میرے محبوب پیغمبر نے فرمایا انہیں ہی میرے کو رب دا فرشتہ جبریل آیا ہے انہیں ہی میرے کو رب دا فرشتہ جبریل آیا ہے آکے کی کہندہ ہے میں نو کہہ رہا ہے اللہ ایمنا بندیاں دے پارے رب اپنے فرشتیاں وچ فخر کر رہا ہے رب اپنے فرشتیاں اندر اینا بندیاں دے پارے فخر کر رہا ہے او مینو تینو بڑا فخر ہوندہ ہے بیٹا قرآن پڑھے باپ نو بڑا فخر ہوندہ ہے میرا بیٹا قرآن پڑھ رہا ہے بیٹا 5 وقت دی نماز 5 جماعت ادا کرے ماں باپ نو بڑا فخر ہوندہ ہے میرا بیٹا 5 وقت 5 جماعت مسجد میں جا کے نماز ادا کر رہا ہے میاں میرے بھائی اگر بیٹا قرآن پڑھے ماں پیاں نو فخر ہے بیٹا رب دا ذکر کرے ماں باپ نو بڑا فخر ہے پیر دا مرید اگر اچھا کام کر دائے اپنے مرید تے بڑا فخر کر دائے شاگرد اگر اچھا کام کر دائے استاد بڑا فخر کر دائے او کڈیاں قسمتاں والے او رب دے بندے او رب دیاں بندیاں جیڑے ذکر کر دینے اللہ نو یاد کر دینے اللہ دی یاد اندر او نہ محفل لگائی اللہ دے ذکر اندر او نہ محفل لگائی ہے اللہ فرمان دینے او ناندہ تذکرہ رب کسے عام بندے اندر نہیں کر رہا او ناندے تذکرے رب فرشتے ہم دی جماعت وچ کر رہا ہے رب فخر کر رہا ہے او میرے فرشتوں ویکھو میرے بندے میرا ذکر پہ کر دینے اس واسطے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکر کثیرا ایمان والو اللہ دا ذکر کرو تے ذکر بھی کثرت دے نال کرو ایک اور گل ذرا نوٹ کر لیا جے میرے تے تواڈے محبوب پیغمبر نے فرمایا او تینہ بندے ہم دی دعا رب رد نہیں کردا ایک او بندہ جیڑا کثرت دے نال رب دا ذکر کرن والا ہے اللہ ان دی دعا کی تینوں رد نہیں کردا دوجا فرمایا مظلوم دی دعا نو رب رد نہیں کردا تیجا فرمایا عدل و انصاف کرن والے جیڑے حاکم نے اللہ اونا حکمرانہ دی دعا نو رد نہیں کر دے حضرات چاندے ہو میرے بیٹے دے حق اندر میری دعا قبول ہو جائے میری بیوی دے حق اندر میری دعا قبول ہو جائے کاروباری معاملات اندر میری دعا قبول ہو جائے نبی پاک نے فرمایا جیڑا بندہ کثرت نال رب دا ذکر کرن والا ہوئے گا اللہ اس اپنے ذکر کرن والے بندے دی دعا نو رد کردا رد نہیں کردا او تو تذکرہ رب دا زیادہ کر ذکر رب دا بہت زیادہ کر او تیری زبان تے اگر کسے سیاست دان دا ہر وقت ذکر ہوئے انہوں پتہ چل جائے فلاں بندہ میری
منسپالٹی دا میرا تذکرہ کرتا ہے، وہ تیری گل نہیں موڑتا، اے میرا تذکرہ کرتا ہے۔ جج دے کے جج دا تذکرہ کوئی بندہ کرن والا ہوئے جج راضی ہو جاندہ ہے، اے میرا بھائی میرا تذکرہ کرتا ہے۔ ڈی سی تذکرہ کوئی ڈی سی دا کرتا ہوئے، کسے اور بڑے دا کوئی آدمی تذکرہ کرتا ہے، وہ راضی ہو جاندہ ہے، ان دی بات من جاندہ ہے، ان دا مطالبہ پورا کر دیندہ ہے۔ میں رب ذوالجلال دی عزت عظمت تو صدقے قربان جاوا، کائنات دے بادشاہ ایک پاسے ہو جا، کائنات دے حکمران ایک پاسے ہو جا، میرا خدا خدا ہے، رحمان رحمان ہے، وہ داتا داتا ہے، جیڑا انہوں پکارے گا، جیڑا اس رب دا ذکر کثرت نال کرے گا، رب دا کثرت نال فرشتے ذکر تو کری جا، پھر رب کل مانگتا تو جائے گا، عطا عرشہ تے بیٹھا میرا رب کری جائے گا۔ ذکر کرن والوں تے بعد ذاکر بندہ رب نو بڑا پسند ہے، اور ذکر کثرت نال کرنا ہے، حال عالم تر ذکر کرنا ہے۔ ایک صاحب دل بولے ہے، فرماندے نے ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، او ٹوٹے ہو دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، ہائے کدی صفا وچ نظر تے مار، مسجد دیاں صفا وچ نظر مار، جڑے کل تک تیرے نال نمازاں پڑھن والے اج قبرستان سو گئے نے، گھراں وچ نظر مار، جڑے تینوں برتن کھان دا پکڑان والا باپ تے امی اج قبراں وچ ڈیرے لا گئے، پائی قبراں وچ چلے گئے، بڑے بڑے ایتے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے، سب بستر کر گئے نی گول بندیا، سب بستر کر گئے نی گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، ذکر رب دا کرنا۔ آمینو یاد آیا حضرت حنظلہ کو رضی اللہ ہو، نبی پاک دا صحابی حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ ملاقات نا نبی دے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہو گئی۔ جدو ملاقات ہوئی نا تے حضرت حنظلہ نو حضرت ابو بکر انہاں دا حال پوچھ دینے، تے حضرت حنظلہ کہہ لگے میں تے منافق ہو گیا، اے نبی دا صحابی ہے، فرماندے نے حنظلہ تے منافق ہو گیا، اللہ اللہ فکر دی گل سوچ دی گل ہے نا۔ حضرت ابو بکر فرماندے نے او یار حنظلہ کی پہ کہنا ہے، تو نبی دا صحابی ہے، آنے میں منافق ہو گیا۔ حضرت حنظلہ پتہ ہے کی ہم دے نے اس واسطے میں کہہ رہا میں منافق ہو گیا، جدو اللہ دے پاک نبی دی مجلس دے اندر ہونے اللہ دے نبی جنت دوزخ دا ذکر کر دینے، او تو دل دی کفیت ایسی ہوندی ہے جویں اپنی آنکھاں دے نال جنت نو ویکھ رہیا، اکھاں نال جہنم نو ویکھ رہیا، پر جدو اللہ دے پاک نبی دی مجلس وچوں باہر چلے جانے اپنے بال بچے وچ چلے جانے
ادو دل دی کیفیت نہیں رہ جاندی، دل دی کیفیت بدل جاندی ہے۔ اس واسطے میں آنا حنظلہ منافق ہو گیا ہے، نبی دی مجلس والے دل دی کیفیت ہو رہے، گھر جا کے یا کاروبار اندر کیفیت بدل گیا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ فرماندے نے حنظلہ تے میرے بھی دل دی کوئی کیفیت ہے، چلنا نبی پاک کول جانے اللہ دے پاک نبی کولا جاندے نے۔ حضرت ابو بکر آندے نے محبوبہ حنظلہ آندے میں منافق ہو گیا، ساری گل بات سناندے نے تے میرے آقا نے پتہ کی فرمایا، او پیارے حنظلہ اگر تواڈی میری مجلس والی ہر وقت کیفیت ہو جائے، جیڑی کیفیت تواڈے دل دی میری مجلس دے اندر ہوندی ہے، ایکو کیفیت گھر جا کے بھی روے، ایکو کیفیت کاروبار اندر بھی روے، تے میرے آقا پتہ ہی کی فرمایا، آپ فرماندے نے تواڈی اگر ہر ویلے ایکو ہی دل دی کیفیت روے تے تسی بازار وچ چل دے ہو، بستر تے لیٹے ہو تے رب دے فرشتے آ کے تواڈے نال مصافحہ کر دے ہو، رب دے فرشتے تواڈے نال آ کے مصافحہ کر دے ہو۔ نال آقا فرماندے نے وقت جدا جدا ہے، وقت علیحدہ علیحدہ ہے، وقت علیحدہ علیحدہ ہے، اللہ اللہ۔ اور پتہ لگیا صحابی دے دل وچ خیال آیا ہے اللہ دے ذکر والا، وہ دل پھر اللہ دی میں جیڑا نبی دی مجلس اندر ایک دل دی کیفیت ہوندی ہے، اے توٹ کے جا کے وہ کیفیت نہیں رہ جاندی، کنا فکر لگ گیا ہے صحابی رسول نو۔ حضرات پتہ لگیا رب دا حکم ہوئے مومنہ واسطے، رب دا ڈرے ہوئے کسرت نال میرا ذکر بھی کرو تے کسرت نال کرو۔ ان میرے رب دا جیڑا بندہ ماں کا حکم من جاندہ ہے، رب دا ذکر کسرت نال کردہ ہے، وہ کامیاب ہو جائے گا۔ کسرت دے نال رب دا ذکر کرن والا دنیا وچ عزت پا جائے گا، کسرت نال رب دا ذکر کرن والا ان دے دل نو اطمینان ہو جائے گا۔ اگر چاہندے ہو میرے دل نو سکون مل جائے، میرے دل نو چین مل جائے، پھر کسرت نال رب دا ذکر کرنا شروع کر دے۔ اگر چاہندے ہو رب ساڈیاں دعاواں قبول کرے، پھر رب دا ذکر کسرت نال شروع کر رہو۔ حضرات جیڑا رب دا ذکر نہیں کردا وہ نہ واسطے رب وعید بھی بیان کردا ہے، تے ذکر کرن والے بندے دا مقام آلہ ہے، ذکر کرن والی بندی دا درجہ آلہ ہے، تے جیڑا رب تے ذکر تو غافل، رب تے ذکر تو غافل مرد ہو جائے، رب تے ذکر تو غافل عورت ہو جائے۔ میرے پاک پیغمبر نے انج مثال بیان فرمائی، فرمایا جیڑا بندہ میرا ذکر نہیں کردا ان دا دل انجے جی میں مردہ ہو گیا ہے۔ انہوں نبی پاک نے فرمایا رب دا ذکر نہ کرن والا مردہ ہو گیا ہے، رب دا ذکر کرن والا میرے آقا نے فرمایا وہ زندہ میں شامل۔ اوے ذکر نہ کرن والا بد نصیب گھر بیٹھا مردہ ہی مردہ ہے، بازار چلدا مردہ ہی مردہ ہے، کاروبار تے بیٹھا مردہ ہی مردہ ہے، کیونکہ رب دے ذکر تو غافل ہو گیا، تو غافل ہوئے گا۔ رب کی کہندہ ہے اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ فرمایا جیڑا میرے ذکر تو منہ پھیر لے میں رب اندے اتے اندی دنیا دی معیشت نو تنگ کر دینا۔ اور پاکستان دے باسیوں، پاکستان دے حکمرانوں، تواڈے ملک دے
تنگی کیوں نہ آ جائے، مشکلات کیوں نہ آ جائے، تسا رب دا ذکر چھڑ دیتا ہے، رب دا اعلان ہے جے میرے ذکر تو غافل ہو جائے میں اندے تے دنیا دی معیشت نو تنگ کر دینا۔ کاروبار دکان بھی چلتی ہے لیکن پھر بھی کہے گا گزارا نہیں، کارخانہ چل رہا ہے لیکن تنگی دا شکوہ شکایت کر رہا ہے، او پاپی پھر بھی مسجد ور رجوع نہیں کرتا، او دکھاں دے اندر بھی ہے، کاروباری معاملات میں پریشانیاں وچ بھی کہہ رہا ہے لیکن رب ور رجوع پھر بھی نہیں کر رہا، نماز پھر بھی نہیں پڑھ رہا، اور ذکر و ذکار پھر بھی نہیں کر رہا۔ اے سزا تے دنیا تے جیڑا رب تے ذکر تو غافل ہویا ان دی رب دنیا تے معیشت تنگ کرے گا، قیامت نو سزا کی ہوئے گی۔ رب قیامت دے دل میدان محشر اندر انہوں نبی نیا کرے گا، انا کر کے اٹھائے گا، کہے گا قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا، اللہ میں نو اج نبی نہ کر دیتا، اللہ میں نو اج انیا کر دیتا، میں تے ویکھن والا سا۔ رب اس دن کہے گا دنیا تے میں نو تو بلایا، دنیا تے تو بصیرت اختیار نہ کی تھی، آج میں تیرے رب نے تینوں بلا دیتا ہے۔ اس واسطے میرے بھائی آؤ اللہ دے ذکر نال جڑ جائیے، عوام بھی جڑ جائے رب دے ذکر نال، اور حکمران بھی جڑ جائے رب دے ذکر نال، پھر ہے تیرے ملک دی کامیابی، تیرے ملک تو اے پریشانیاں اے زوال اتر جائے۔ کیویں پریشانی تیرے ملک تو اتر جائے جس ملک دے اندر اسمبلی دے اندر اور بل ایسے پاس کرائے جائے جیڑے قرآن تک خلاف ہوئے، بل ایسا پاس کرایا جائے جیڑا اسلام دے خلاف ہوئے، پیغمبر دے فرمان دے خلاف ہوئے۔ اسلام نے کوئی پابندی نہیں لگائی کہ 18 سال دی بچی ہوئے پھر ان دا نکاح کیتا جائے، 18 سال دا مرد ہوئے پھر ان دا نکاح کیتا جائے۔ اور اسلام تے نکاح دی رغبت دیندا ہے، کوئی صحابی جوان ہو جاندا پیغمبر فرماندے تو نکاح کر، نکاح دا فائدہ کی ہے، انسان دی نظر جھک جاندی ہے، نکاح دا فائدہ کی ہے، نکاح کرتا ہے انسان برائی تو بچ جاندا ہے۔ میرے ملک دے سیاستدار، میرے ملک دے گندے کیڑے حکمران اے اپنی اسمبلی دے اندر اے بل پاس کروا رہے ہیں کہ 18 سال تو پہلے کوئی لڑکی اپنی بیٹی دا نکاح نہیں کر سکتا، 18 سال تو پہلے بیٹے دا نکاح نہیں کر سکتا۔ ان دا مطلب یہ ہے نکاح کر کے برائی تو بچ جائے، نکاح کرنا نبی دی سنت ہے، نکاح کرنا انبیاء دی سنت ہے، نکاح کرنا صحابہ دا طریقہ ہے۔ جدو اسلام نے پابندی 18 سال دی نہیں لگائی، تو کون ہے پابندی لگان والا؟ تو کون ہے پابندی لگان والی؟ تو ایک قانون بنائے، میں تیرے قانون گندے قانون نو نہیں منتا، جیڑا قانون اسلام دے خلاف ہوئے گا بٹویوں قانون نو نہیں منتا۔ منوانا ہے رب دا قرآن لے آؤ، منوانا ہے نبی دا فرمان لے آؤ، انشاءاللہ پاکستان دا بچہ بچہ اٹھ جائے گا، بیدار ہو جائے گا۔ اسلام دے خلاف جیڑا قانون بنایا جائے گا ان دا مقابلہ کریں گے۔ تونوں کی لگے نکاح دے نال، تونوں کی لگے شادی بیاہ دے نال، اور تہاڈا ضمیر کیسا ہے؟ اور اسلام دی مخالفت اندر قانون بنان والو، اسلام دی بغاوت اندر
قارون بنان والو فرعون بن گئے ہو شداد بن گئے ہو تو انو اپنی موت یاد نہیں قانون بنانا تو اختیار نہیں قانون میرے رب نے بنا دیتا ہے اور وہ بنا کے میرے محمد دے قلب اطہر دے قانون نازل فرما دیتا میرے پیغمبر نے قانون نافذ کیتا قانون بیان کر دیتا وہی قانون ہے جو آسمانہ تو بنے وہ قانون ہے جو محمد دی زبان وچوں نکلے مریم نواز تو لگ گئی جا اسلام دے اگر خلاف تیرا کوئی قانون ہوئے گا اسی تیرے قانون نو جتی دی نوک دے ٹھکرا دیاں گی تو اج بھی اور تو نہیں سمجھ دی اپنے باپ دے ایام نو نہ سمجھ سکی اپنے چاچا دے جیل والے ایام نو نہ سمجھ سکی نہ خوش ہو اج عمران خان اقتدار تے بیٹھن والا کل وزارت دی کرسی تے بیٹھن والا آج اگر جیل دی اندر بند ہے صدا تو بھی وزارت دی کرسی تے نہیں رہیں گی بی بی انتظار کر اگر اسلام دا مذاق اڑائیں گی اسلام دی حقوق دا مذاق اڑائیں گی انتظار کر انشاءاللہ تیرے واسطے بھی پاکستان دیاں جیلاں دے دروازے کھل جان گے ایتھے جیل دا دروازہ کھلے گا اگر نبی دی توہین نبی دے قانون دی توہین کریں گی کل عدالت رب دی اندر بھی تو پیش ہو کے رہیں گی انشاءاللہ جن نے اسلام دا مذاق اڑایا اسلام دے قانون دا مذاق اڑایا اور تو بھی دیکھیں گا تیری اولاد بھی دیکھے گی انشاءاللہ پاکستان دے انہاں سڑکاں تے میرا رب انہاں نو ذلیل کر کے چھڑے گا ذلیل ہو کے رہیں گے اس قوم تے اتنا ظلم نہ کر اس قوم تے اتنا امتحان نہ لے تو قوم تے پیسیاں تے جہازات اٹھی دی پھرے جہازات سیر کرے اور قوم جیڑی ہے وہ بچارے روٹی دے نوالے نو ترس جان اپنے بچیاں نو نہراں وچ سٹ جان بھوک دی وجہ نال اپنے بیٹیاں نو دریا دے حوالے چڑھ جان تو کیسی ماں بنی ہے بڑے دعوے نالم دی ہے میں قوم دی ماں ہاں اور ماں تے پکی رہندی ہے بیٹیاں نو کھلا دیندی ہے تیرے سامنے تیرے بیٹے پکھے رہ جان اور تو ماں ہوائی جہاز تے جناب جہازت تے سیر کر دی ہوئے انشاءاللہ ایتھے نہیں رب دی عدالت اندر تیرے اس ظلم کیتے دا جو قوم تے ظلم کر رہے ہو امدہ جواب تینوں دینا پوے گا اللہ کل دعا ہے اللہ ساڑے حکمرانہ نو ہدایت دے دے دینا دے تیرے وقت اندر اللہ انہ دی قسمت اندر ہدایت نہیں تے ساڑے مگروں لا دے اللہ انہاں نو ساڑے کولو چک لے اللہ ساڑے کولو مگروں لا دے انہاں فقیرہ انہاں مسکینہ دی دعا سن کے اللہ قوم بڑی دکھی ہو گئی قوم بڑی پریشان ہو گئی ہے اے سولر ویکو پیسے اپنے لگا کے مکان بھی اپنا چھت بھی اپنی سولر دے پیسے بھی لوگ آپ خرچ کر دینے سورج میرے رب دا ہے ان دے تے بھی ٹیکس لا رہنے ڈب کے مر جاؤ ان دے نالوں تے بہتر ہے چلے جاؤ جتے تواڈی زمین ہے جتے تسا مال جمع کیتا ہے اوتھے ہی دفع ہو جاؤ اور ظالموں تسا تے رب تے سورج تے بھی ٹیکس لانا شروع کر دیتا ہے قوم نو جین نہیں دین دے اگر قوم نال اے سلوک کرو گے کتنی کو دیر ظلم دی چکی وچ بیسن گے اے نوجوان وقتان والا ہے سڑکاں تے نکلن گے اینا غدار حکمرانہ نو سڑکاں کے انج سکن دے
جویں کسے درندے نو کھچیا جاندا ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی سمجھ دے دے، ساڑے حکمرانہ نو بھی ہدایت دے دے، اللہ سانو سب نو اپنا ذکر کرنے والا بندہ بنا دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔